امام حسین علیہ السلام یہی سے کسا داغا لیارا ای شہادات لیارا دا امود پارا سعادات تے ہو ظالم سر زندگی اللہ بر رمادہ دے مود پارا ننگو اور دے و دین محکی امام حسین علیہ السلام یہی سے کسا دغ نبی کار و دا نبی کار زوی زدوول یارو باندی و در والیم بینا سلت و زلہ ایوائی سلات لیارا ایوائی زلات لیارا بیا امام حسین علیہ السلام یہی سے سلات چی دویلشی زلات چی دویلشی امام حسین علیہ السلام یہی سے سلات لیارا اغای تورو والا لیارا دے اغای نیزو والا لیارا دے اغای شمشیرو والا لیارا دے اغاق پلسار نزیتا ہی جوالی والا لیارا دے اغای خیموس سی زوالی والا لیارا دے اغا کی خیاندو دربارو تستوالی والا لیارا دے وہ زیلات لیارا دا دے چیز ظالم یزید سر خاموش کے نام اغنا بات امام حسین ویلا چیز انی لا ار الموت الى سعادہ والحیات مع الظالمین الا برما زو حسین داغا شہادات لیارا دا سلات لیارا دا نیزو لیارا دا مسیب لیارا دا مشکلات لیارا دا جان دد پارا سعادات گنم ہو ظالم سرا زندگی نشمتی روائے زد اسٹیج نا پیغام ارکام پارا چنار جوانانو تراپا پیغام ارکام چسترگی وغڑا ہوئی داغا جنازی مقبولی دی داغا زہمیون مقبول دی خود دشتگردو سرا ظلمانو سرا زندگی متقابلی قبول نہ دے اغربات امام حسین یہی حیات من زلہ حیات من زلہ حیات من زلہ امام حسین علیہ السلام سرا تجدید عہد وکوئی چموی تو پیرو کاریو امام حسین تا لبیک ویو اردوالا سنے اس کوئی ٹولا جوانان اس کوئی لبیک